اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا ساڈا موضوع ہے سورۃ الہمزہ دے آثار و برکات۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن اگر کسی کو نظر بد ہے تو اس سورۃ الہمزہ دی تلاوت کرے، اللہ رب العزت اپنی قدرت دے توفیل اس اپنے بندے کول یہ جڑی نظر بد دے وچ گرفتار ہے اون دے وچوں ہی کو نجات عطا فرمے سی، نظر بد این دے کول دور ہووے سی۔ اس سورۃ الہمزہ دے اے آثار و برکات ہیں۔ اگر کہیں دی آنکھ کو درد رہندے یا آنکھ دی تکلیف ہے تو تیرا چھیواں امام ارشاد فرمیندے او اس سورہ دی تلاوت کرے، اللہ ان دے اکھیں دے درد کو اس شخص کو دور کر دے سی، تا اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دے صدقے انہاں ہستیاں دی تعلیمات تے عمل کرن دی ساکو توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔